بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی مہمان آئے ہوئے سیگے تے اماں جی دا پتہ کرن واسطے آئے سی تے چلے گئے۔ تے ہن اماں جی نوں نا دوائی وغیرہ دتی اے تے اماں جی نوں ہن چاہ دینی اے۔ جی اس توں علاوہ اماں جی نے میں لتاں تے، باہواں تے، پیراں تے مالش کیتی تیل دی۔ ہاں جی امی، ہن تیل مالش کرن نال کوئی سکون ہویا؟ ہیں؟ چلو اللہ دا شکر اے۔ تے سویرے جی امی انشاءاللہ تعالیٰ ہاسپٹل لے جانا اے یا ایتھے ڈاکٹر جیویں وی کہوے گا، امی نوں جی ڈرپ لگواواں گے، کیونکہ ویکنیس ہو گئی امی نوں، جیویں ڈاکٹر جا کے چیک کروایا سی جی۔ ماچس۔ ماچس دے وچ پچھے توں سارا جی، یعنی میں ماچس کتھے، ماچس کتھے، ماچس کرسی دے تھلے رکھ کے بیٹھی۔ اے لے، ایویں ہن دھو گلاس وی۔ سارے گھر نوں توں پٹ ماریا، ماچس، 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 ماچس تے وظیفہ ہی کرن لگ گئی سی۔ نویں ماچس کڈھی اے، ایہہ پرانی اے، ایہہ نویں۔ اچھا، چلو لبھ گئی اے نا۔ کوئی صابن لا دے کوئی دو تن واری، ہور کنی واری لانا؟ تن تن چار چار واری صابن لا کے دھوواں، فیر شیشے وانگوں چمک جاؤگی۔ بہرحال جیویں وی اے، ایہنوں چنگی طرح دھو۔ کیوں جنت گل؟ صحیح کہا ہے نا؟ واہ جی واہ۔ میں کہیا مٹی پئی ہوئی اے نا، جھاڑو دی صاف۔ ہن صاف ہو گیا نا، اوتھے چٹے رنگ دے اپر مٹی دیکھو کنی۔ صحیح اے، گڈ ہو گیا۔ ایہہ ہوندی صفائی، ایہہ ہوندی کلیننگ۔ ایہہ جی ایہہ ساڈا سوہنا جیہا ولیج، یعنی کہ پنڈ، یعنی کہ گاؤں۔ بس اگے وی نہیں جانا۔ کیا بات اے، ایداں ہوندی صفائی دیواراں دی وی، تاکہ ہر چیز چمکو۔ واہ جی واہ، ہر چیز انج چمکدی رہوے۔ آہ زیادہ خوبصورت اے۔ گھڑیاں نوں تاں توں بار بار ہی دیکھی جانی اے، مینوں تاں سمجھ، کل وی دیکھے توں، ہائے گھڑے کنے سوہنے۔ چمک والے ہو گئے نا ہن، کڈے سوہنے لگدے۔ آہ گرین کلر دیکھو کنا پلین اے۔ ہاں۔ زیادہ شائننگ دے رہی۔ نالے جی ساڈے کول اک غلطی ہو گئی، جیہڑی آہ ساڈی انگیٹھی اے نا جی، ساڈے کول اچی لگ گئی۔ ہن مقدس کہندی میں ایتھوں پیالی لاہنی آں نا تے ڈگن دا خطرہ ہوندا، ایہہ تھوڑی نیویں ہونی سی۔ تے ایہنوں مقدس آپاں نا کسے دن پٹ کے تے تھوڑی ڈاؤن کر دیاں گے، نیویں۔ ہیں؟ اچھا، کتھے؟ پر ایہہ تاں سیمنٹ نال لگی ہویا نا۔ کی ریس کرنی ساڈے پنڈ دی کینیڈا۔ ہیں؟ تسی ایہہ تاں دیکھو نا پہلے کہ جیہڑا وا کئی تھاں تے دل لایا، پر نہیں ریس متراں دے پنڈ ورگی۔ ایداں دا کوئی پنجابی سانگ اے۔ اچھا۔ بورڈ لے لے تے فیر ایہنوں اگ چ پا دے۔ نالے ایہہ ویسے ہی سارا خراب ہویا پیا، دیکھ نا گتا جیہا پھلیا پیا سارا۔ اس لئی میں ایہہ پلاسٹک دا لیا۔ لیا وی چھوٹا جیہا بس، بندہ 100 روپے دا۔ کتھے وی لے کے جا سکدا بندہ، باہر وی لے کے جا کے کوکنگ کر سکدا۔ دیکھ رہے ہو جی، ساڈے گھر دے وچ اک آہ کڑاہی نکلی پئی، اک لکڑی دا چمچ اے تے آہ اتے ایہنے گڑ رکھیا اے تے بنان کی لگی اے جی اج؟ گڑ والا حلوہ تے بڑا ہی ڈیسنٹ تے سوادش۔ حلوہ، یعنی کہ نا میں زیادہ اوہ ہوندا نا جیویں حلوہ کھائی دا آپاں، اوویں نہیں بنانا ہیگا، پتلا پتلا، نرم نرم، خشک جیہا بنانا۔ مرونڈے طرح بنانا؟ ہیں؟ مرونڈے طرح۔ ہاں۔ ہیں؟ ہاں جی۔ تے دند تے تیرے پہلے ٹٹے ہوئے آ۔ نہیں، اوہ مزیدار بڑا لگے گا۔ دند ٹٹ جان، باقی خیر اے۔ خیر، کوئی نہیں، ٹٹنے ہی آ بعد چ ہتھ تھک کے۔ تے فیر جا کے 60 سال، 70 سال دی عمر وچ دند لگنے آ، ایہہ ذہن چ رکھ لا۔ لگنے کی آ، ایویں ہپ ہپ کرنی۔ چلو، کر لا۔ یعنی کہ جی اج مزیدار جیہا ساڈے لئی گڑ والا حلوہ بنن لگا اے۔ میں کہیا روٹی تے سالن روز روز کھاندے آں، ہر ٹائم بندہ کھا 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 کے اک جاندا۔ تے میں کہیا رجی بھکھ تے آپاں نوں اینی ہے نہیں، ہلکی پھلکی اے۔ سالن اپنے گھر بڑا روز پکدا وا، 2-3 دن بعد آپاں ہانڈی بنانی ہوندی اے۔ بناندے تے ہے نا۔ مقدس، میں ذرا ساگ دا پتہ کر کے آیا ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساگ جی ماشاءاللہ آہ گڈیا ہویا آہ والا، لیکن اجے چھوٹا وا۔ میں کہیا 10 کو دناں تک ہو جائے گا۔ اک تاں پہلے میں دیکھیا سی نا، اودھر دوست لگیا سی تے اک ہور دوست اے، اوندا وی گڈیا ہویا اے۔ ایہہ جھوٹا انشاءاللہ 10 دناں، 15 دناں تک ایہہ وی تیار ہو جائے گا۔ ایہہ لگ گیا ہیگا مینوں، میں آکھیا چیک کر آئیے جا کے، کیونکہ 15-20 دن دے وچ وچ ماشاءاللہ جوان ہو جاندا۔ لیکن اوہ کہہ رہیا سی کہ میں گڈیا لیٹ، ہن میں فون کر کے دوست نوں پچھیا، اوہ کہندا یار لیٹ گڈیا، اس واسطے تھوڑی دیر ہو گئی اے۔ ماشاءاللہ جی، سامنے گلاب دا پھل اے جی، پنک کلر دا بڑا پیارا جیہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مقدس، ساگ دے اجے کوئی چانس نہیں۔ میں اوتھے جا کے اوہنوں فون کیتا تے اوہنے مینوں دسیا بھئی فلاں جگہ تے گڈیا ہویا کنواں دے وچ۔ تے کہندا یار لیٹ گڈیا ہیگا، جدوں تینوں کہیا سی اگر اودوں گڈ دیندا نا تے اج پٹن دے قابل ہو جانا سی۔ میں وی اوتھے جا کے فون کیتا تے اوہ تاں اجے 15 کو دن ہیگے ہور وی۔ صحیح، چیک کرو۔ بن گیا؟ واہ جی واہ۔ سکا زیادہ نہیں کیتا ہیگا، نرم جیہا، تاکہ امی کولوں وی سوکھا کھادا جاوے۔ ایہہ تاں اچھا کیتا تاں ہے، ملائی ورگا بنائی کھلی ساگ، ایہہ حلوہ۔ کیسا؟ مزیدار۔ سچی؟ یقین کر، مزیدار۔ اج تاں توں کمال کر دتی۔ تھوڑا ٹھنڈا۔ لو جی، جنت اٹھ گئی تے منہ دے اگے کپڑا تے نظر ہی کچھ نہیں آ رہیا۔ ہیلو۔ او۔ حلوہ بنا کے اس توں بعد جی الحمدللہ برتن وی میں دھو لئے۔ تے برتن تسی دیکھیا ہونا کنی محنت لگدی اے۔ ایہہ کہ دھون نوں تے 5 منٹ وی لگ جاندے آ کہ بندہ جلدی نال وی دھو کے رکھ سکدا، پر جیہڑی زیادہ چمک والے دیکھنے آ نا، اگر کہو کہ ساڈا منہ نظر آوے، فیر تھوڑی محنت کرنی پیندی، جیویں میں کردی۔ اوہدے واسطے سپیشل ہونا چاہیدا کالا سرھوں دا صابن، اوہ تہاڈا برتن اے شیشے وانگ چمکائے گا۔ گل تہاڈے نال کر رہی ہاں تے میری بیٹی میرے ول دیکھ کے ہس رہی اے۔ ماشاءاللہ، میرا سوہنا پتر۔ اماں جی، پنجیری کھاؤ، بسم اللہ کرو، دسو کداں دی بنی آ، کھا کے دسنی منہ چ کداں گھلی ملی آ، کہ سخت آ، کہ کس طریقے نال، یا بالکل سکی سکی آ کہ سنگ نوں لا دی۔ جداں دی وی ہوئی نا اماں جی، تسی مینوں دسنی آ، ٹھیک ہو گیا؟ مشکل تاں نہیں ہوندی پئی؟ نہیں، ودھیا اے۔ سوکھی کھادی؟ مزیدار۔ مزیدار۔ تے ماشاءاللہ جی، صبح وی مہمان آئے سی اماں جی دا پتہ کرن واسطے، تے ہن وی آئے سیگے شام دے ٹائم وی۔ تے بس ایہہ کہ ویڈیو دے وچ نہیں آندے سی مہمان۔ کچھ مہمان آ جاندے آ، بڑا شوق ہوندا اوہناں نوں، تے کچھ نہیں کہندے کہ اسی چاہندے کہ اسی ویڈیو چ آئیے۔ اس کر کے فیر مہماناں نوں نا ویڈیو چ نہیں لے کے آئے۔ تے ویسے اماں جی دا پتہ کر کے گئے آ۔ تے باقی اماں جی نوں جدوں ڈرپ وغیرہ لواں گے طاقت دی، تے انشاءاللہ اماں جی سیٹ ہو جان۔ تے ماشاءاللہ جی ہن شام وی ہو گئی اے تے اماں جی کہندے مینوں ٹھنڈ لگدی، تے اس کر کے اماں جی دا ہن بسترا جیہڑا نا اندر وچھا دینے، فیر اماں جی نوں اندر لٹا دینے۔ تے کمبل لے لو۔